امریکہ دا صدر ڈونلڈ ٹرمپ اے بدبخت کہندا سی کہ میں غزہ نو جہنم بنا دیاں گا۔ انہاں نے روس اسرائیل دے نال مل کے غزہ دے چھوٹے چھوٹے بچیاں نو مارا، انہاں دی بچیاں نو مارا، انہاں دے عورتاں نو مارا، انہاں دے بڈھیاں نو مارا، انہاں دے جواناں نو مارا، وچ روڑ دے دفن کروایا۔ اور دنیا کی سب تو بڑی سوسائٹی شہداء دی فلسطین دی بنی، اور بڑے کہکے لاندے سی، بڑے ہسدے سی، محفلاں جماندے سی تے کہندے سی اسی جہنم بنا چھڑے او بدبختو، او جہنم نہیں بن سکتی، اپنے گھر جہنم دیکھو۔ ہن اللہ نے تہاڈی دھون تے ہاتھ پایا ہے، ہن روندے جے، تڑپ دے جے، سسکتے تے بلک دے جے، یا اللہ انہاں نو ہور رلا، انہاں نو ہور رلا۔